عظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ روے، باواز بلند درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمتا للعالمین یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی۔ قصہ مختصر میلاد شریف دے والے نال ایک کلام دے چند اشعار، پھر میں اپنی گفتگو دا آغاز کرنا۔ یہ رل کے پڑھو گے تے ذوق دوبالا ہو جائے گا۔ جیڑا پاک میلاد مناوے، جیڑا پاک میلاد مناوے، جیڑا پاک میلاد مناوے، سیرے صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو پیارا لگ دے۔ جیڑا پاک میلاد مناوے، جیڑا پاک میلاد مناوے، سیرے صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو پیارا لگ دے۔ خوشی وچ گھر بار سجاوے، خوشی وچ گھر بار سجاوے، سیرے صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو پیارا لگ دے۔ جیڑا پاک میلاد مناوے، سیرے صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو۔ اے رات نرالی راتاں تو لکھ عیداں لکھ شب راتاں تو، اے رات نرالی راتاں تو لکھ عیداں لکھ شب راتاں تو۔ جیڑا ٹوپاں مرچاں لاوے، پہلے لیٹنگ ہوندی سی مرچاں والی، لوگ آندے ہوندے سن مرچاں نہیں لاؤنیاں، کدن تو مرچاں لاؤنیاں نے، یعنی وہ لیٹاں مرچاں والیاں، مرچاں دی شکل دیاں، وہ ادوں سچی مچی دیاں مرچاں لگدیاں سن، ہون جڑا نا وہ دوسریاں مرچاں لگدیاں نے۔ بات سمجھے نا؟ جیڑا ٹوپاں مرچاں لاوے، محبوب دا جشن مناوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو۔ جیڑا پاک میلاد مناوے، سیرے صلی اللہ دے گاوے، او رب نو پیارا لگ دے، لگ دے، او رب نو پیارا لگ دے۔ جو خرچ کرے میلاد یوتے
محبوب خدا دی یاد اتے جو خرچ کرے میلاد اتے محبوب خدا دی یاد اتے رب اس دا رزق ودھاوے رب اس دا رزق ودھاوے کوئی شے نہ مکن تے آوے او رب نو پیارا لگدا ہے او رب نو پیارا لگدا ہے جیڑا پاک میلاد مناوے سیرے صلی اللہ دے گاوے او رب نو پیارا لگدا ہے او رب نو جدے گھر وچ کوئی اولاد نہیں ہویا اج تائیں گھر آباد نہیں جدے گھر وچ کوئی اولاد نہیں ہویا اج تائیں گھر آباد نہیں او محفل پاک سجاوے او محفل پاک سجاوے رب پتر عطا فرماوے او رب نو پیارا لگدا ہے او رب نو پیارا لگدا ہے جیڑا پاک میلاد مناوے سیرے صلی اللہ دے گاوے او رب نو پیارا لگدا ہے او رب نو حمد و صلاۃ تو بعد انتہائی قابل صد احترام واجب الاحترام علماء کرام اور 11ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر تشریف لیان والے انتہائی قابل صد احترام واجب الاحترام بزرگان دین و دوستان اسلام دعا فرماؤ جڑی آیہ کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ اس آیت دی روشنی دے اندر میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ آپ تمام حضرات نو سن کے سمجھ کے اس تے عمل کر کے دوسرے مسلمان بھائیاں تک پہنچان دی بھی توفیق اور سعادت نصیب فرمائے گرامی قدر حضرات میں قرآن مجید فرقان حمید وچوں جڑا مقام توڑے سامنے خطبے دے اندر تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے حضرت جناب سیدنا ابراہیم خلیل اللہ علی نبینا وعلیہ السلام اور حضرت سیدنا اسماعیل علی نبینا وعلیہ السلام دوواں پیو پترہ نے اللہ دے آرڈر تے اللہ دا کر تعمیر کیتا اللہ تعالیٰ دے حکم تے بیت اللہ دی تعمیر کیتی تے بیت اللہ دی تعمیر کرن تو بعد اتھے تختی نہیں لائی بھئی تعمیر کرن والے ابراہیم تے اسماعیل نے ساڑھے ہاں تے تختیاں لگ دیاں نے نا کی خیال ہے انہاں پلیوں تعمیر کی تھی ایتھے پلیوں بھی نہیں ہوندی تاویں تختیاں لگ دیاں نے انہاں کوئی تختی نہیں لائی انہاں جڑا کم کیتا ہے نا قرآن اس کم نو بیان کردا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيل جدوں حضرت ابراہیم تے اسماعیل نے بیت اللہ دیاں دیواراں بلند کیتیاں تعمیر مکمل کر لینا تے دوویں پیو پتر اللہ دی بارگاہ عرض کردے نے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم یا اللہ اسی دوواں رل کے ایک کم کیتا ہے نیک ایک چنگا کم کیتا ہے اینو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما لے حضرت ابراہیم علیہ السلام دی اس عمل نے حضرت اسماعیل علیہ السلام دی اس دعا نے سانو دس دیتا جے نیکی دا کم کر لئیے نا تے آکڑ فاکڑ نہیں ہونی چاہی دی فخر نہیں ہونا چاہی دا بلکہ فٹ اللہ دی بارگاہ عرض گزاری ہونی چاہی دی مولا اے نیکی دا کم میں کر لیا انہوں اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما لے اے نبیان دا طریقہ ہے نبیان دا کہ نیکی دا کم کر کے چنگا کم کر کے تے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اس کم دی مقبولیت منگی جائے دعا ایتھے ختم نہیں ہوئی بلکہ اگلی آیت دے اندر اے پہلا سپارہ اور سورہ بقرہ اور آیت نمبر 127 28 اور 129 تک اے مضمون جاندہ ہے لو میرے بزرگوں دوستو توجہ کرنا اللہ تعالیٰ ایمان نصیب فرمائی رکھے ہدایت نصیب فرمائی رکھے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دی دعا دا ذکر کیتا
فرمایا دوویں پیو پتر بیت اللہ بنا کے میرے کولوں دعا کر دینے ربنا تقبل منا یا اللہ ساڈی اس نیکی نو اپنی پاک بارگاہ دے اندر مقبول فرما لے ساڈی اس نیکی نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما تے دعا ختم نہیں ہوئی بلکہ حضرت ابراہیم علیہ السلام عرض کر دینے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم عرض کر